السلام علیکم، میں سلیم اختر یوٹیوب چینل نواں موری امید ہے سارے ٹھیک ٹھاک تو خوشحال ہو سو. اے نماشا دا ٹائم ہی وے تقریباً 7:15 دا ٹائم ہے. اجرے دو بکریاں کھڑن اے ویچ کے بھی ہک بیل ادا نہیں تھی. پہلے تسا مہربانی کرو میرے بیل والے پاس دید مارو جرا بیل دا طریقہ کار ہے جرے رعایت پہ تھی ہے بیل کو جے رعایت لکھا ہے. ظالمہ دی ظلم تے انتہا دیکھو 6771 روپے یہ موجودہ بیل ہے. رعایت تے سبسڈی دیتی نے 4419 روپے دی کو جمع کر کے 11150 روپے غریب دے ڈھا دیتا نے. اگر تو ولا مزید لیٹ سی تو ولا کھڑ سی 11794 روپے دے سی. ایک تو لمپک بیماری کھان دیے دوجا سیلاب کھانن دوجا ایک کار وسے کھانے بیل دا تے خدا دی قسم غریب بندے دا 20,000 15,000 بیل آئے پہ جڑا کہ ایک پار ویچ کے بھی نہیں پورا تھی. یہ تو خدا دا قہر لا سی حکمران تے جڑا ظلم پہ تھیندے توسے والے سائیڈ تو او کوئی سیلاب تو بڈ کے میرے تو نہیں ٹھیک ہے لیکن میری نہیں کہیں غریب دینا کو آہاں ضرور لگنے. اے خدا دی قسم کر کے ادا کھنا انہاں کو حساب ضرور دیونا ہے. ہک نہیں مرنا ہے موت برحق ہے جیون شک ہے مرن حق ہے لیکن انہاں کو حساب دیونا ہے. انہاں کو حساب بہت مانگا پیسی جتنا کہ غریب بندہ ہے ان دے مطابق ان دا جتنا اللہ دیندے نا ان کو رزق ان دے مطابق والا او کر حساب لکھنا جڑا ظلم کرن دے پنا حکمران اپنی عوام دے اوتے انہاں تے خدا دا قہر ڈاسی. اللہ واسطے انصاف کرے ویڈیو کو خدا دا نہ ہی شیئر کرے تے لہذا حکمران تے پہنچے تے کو سارے تے کو رام تھی باقی رام دا یہ گنجائش کو نا میرا مالک تو سارے رحم کر بھی باقی جڑے سارے حکمران بلانے انہاں اے ظالم نہیں ظالم ترین حکمران ہے.